حضور دے غلام میرے نبی دے دیوانے عاشق رسول جڑے جڑے مقام تو تشریف لے آئے دلی دعا ہے خالق کائنات مالک ارض و سما سارے حاضرین دی حاضری اپنی پاک بارگاہ وچ قبول تے منظور فرماوے۔ اے حق باہو ساؤنڈ سروس ماشاءاللہ جھنگ دی عظیم دھرتی عظیم اللہ دے ولی دے آستان عالیہ دا ماشاءاللہ ساؤنڈ بھی بہت عظیم ہے۔ اور میرے بھائی مووی میکر المعراج مووی میکر میرے بھائی حیدرآباد تھل ضلع بکھر تو تشریف لے آئیں۔ آپ دے علاقہ دی عظیم شخصیات سارے بزرگ نوجوان سرکار دے عاشق ماشاءاللہ جلوہ گارن بانیان محفل محمد جوید صاحب جناب والا بھائی ظفر نواز صاحب ماشاءاللہ اللہ پاک آباد تصور حسین بیٹا اللہ پاک آباد شاد رکھے۔ ساڑے محسن سرکار دے عاشق جڑے جڑے مقام تو جلوہ گر تھن اللہ سب دا باونا بولنا علامنا قبول فرماوے۔ آج پہلی حاضری ہے آپ دے سکنڈل کھوکران دے شہر دے وچ بھائی جوید صاحب کنے ٹائم میرے کنے مختصر ہے انشاءاللہ پھر کدی موقع ملا توات انشاءاللہ حاضریاں حسن اللہ پاک دی بارگاہ دعا ہے اللہ سے سارے کوئی نہ پورا اجر عطا فرماوے۔ سارے بزرگ مہر سلطان سپرا صاحب مار ریاض حسین سپرا صاحب مرحوم مار فیاض سپرا صاحب میاں حاجی رب نواز جناب جھنڈیر صاحب اللہ تعالیٰ انہیں دے درجے بلند فرماوے اللہ انہیں دے قبریں کو جنت دا اللہ مقامتہ فرمائے۔ بلا تاخیر حاضری ہے بلا تاخیر اپنے نبی دی ذات درود شریف پڑھو ماشاءاللہ باواز بلند۔ الحمدللہ سبحان اللہ الحمدللہ رب العالمین سبحان اللہ والصلاة والسلام علی سید المرسلین وعلى آلہ وأصحابہ وأزواجہ وآل بیتہ اجمعین۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ مرج البحرین یلتقیان بینہما برزخ لا یبغیان۔ سبحان اللہ سبحان اللہ اما بعد ولا تحسبن الذین قتلوا فی سبیل اللہ امواتا بل احیاء عند ربهم يرزقون فرحین بما آتاهم اللہ من فضله۔ قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم الحسین منی وانا من الحسین۔ سبحان اللہ سبحان اللہ کر یاد حسین کو ہر ویلے سبحان اللہ میرا سونا اللہ سارے حاضرین دی حاضری قبول فرماوے۔ بڑی مودت نال بڑی محبت نال بھائی جوید احمد صاحب نے اے اہتمام کیتا اے ایصال ثواب بھی ہے ذکر امام حسین بھی ہے۔ میرے نبی دے دیوانو اللہ پاک سارے حاضرین نو رنگ لاوے۔ آج اللہ دے فضل نال خالق کائنات دی کرم نوازی نال آج 15 محرم الحرام اتوار دا دن بلا تاخیر شروع کرنا چاہتا سرکار دینا سونے مجمع دے اندر حضور دے سونے عاشقاں دے اندر ہو کر یاد حسین
حسین کو ہر ویلے اے ذکر سفر وچ کم آسی سبحان اللہ ہاتھ لہرا کے ایک مرتبہ سبحان اللہ دی آواز آمنی چاہیے اللہ آباد رکھے کر یاد حسین کو ہر ویلے اے ذکر سفر وچ کم آسی من پاک حسین دی عظمت کو اے ذکر قبر وچ کم آسی او جت کئی کہیں دا نہ ہو سی ان جان شہر وچ کم آسی بن حبدار حسین دا اطہر اے ذکر اشر وچ کم آسی ماشاءاللہ ماشاءاللہ تکبیر ہاتھ بلند کر کے سرکار دے عاشق سارے بولو رسالہ یا رسول اللہ خلافت حق چاہ رہے ہیں نعرہ حیدری او میرے نبی دے دیوانو یا علی خالق کائنات ساڑھے چھوٹے بھائی صابر حسین علامہ صابر حسین گولڈوی صاحب دی زندگی دراز فرماوے پہلے بندے تو لے کے آخری بندے تو نہیں ٹائم میرے کنے بالکل مختصر ہے میرے سرکار دے دیوانو میرے سونے سے فرمایا سعیدی صاحب میں تھوڑے جائے ٹائم دے اندر اڈے ساکو اون جوان دا ذکر سنا اور جندی شکل میرے نبی دے ودعا دے چہرے والی ہے جندی شکل حضور دے ودعا دے چہرے والی ہے انشاءاللہ میں بلا تخیر عرض کرنا چاہنا میرے سرکار دے دیوانو میرے تیرے پیر امام حسین مارا جل بحرین دی شان علی عظمت علی شان علی موتی دی عظمت علی میں پھیل جامن والو میرے پیر امام حسین کربلا دے اندر بڑے بڑے عظیم خرچے کیتے ہیں 6 مہینے دے صغیر دی شان آلہ 32 سال دے غازی جھیں ویر دی شان آلہ 84 سال دے حضرت حبیب ابن مظاہر دی شان بھی آلہ میرے نبی دے دیوانوں 16 سال دے حضرت امیر قاسم دی شان بھی آلہ اونو محمد دے مرتبے تے شان بھی آلہ ایک جملہ اپنے ویر انشاءاللہ چاہتا میرے سرکار دے دیوانو میرے پیر امام حسین مارا جل بحرین دے موتی رب دے قرآن دی تلاوت کیتی ہے میرے نبی دے پروانو میرے سرکار دے دیوانو آپ نے اللہ دی لا ریب تو پوچھیا اللہ دی لا ریب بے عیب کتاب تو پوچھیا فرمایا اے رب دا قرآن اے تناس تیرا میرا تعلق کتنا عرصے دا ہے تیرا میرا اے پیار کتنا عرصے دا ہے اللہ دا قرآن دے حسین اے کائنات دے اندر دنیا جان دیئے عرصہ اے گزری ہے جس سونے نبی دے تو سینے مبارک دے کھیڑ داری ہیں میں قرآن محمد دے سینے دے نازل تھی داری ہیں سبحان اللہ الحمدللہ کیا بات ہے جڑے سینہ مصطفیٰ تے تو کھیرداری ہے علم نشرہ دے سینے تے سمداری ہے میں قرآن سینے تے نازل تھی داری ہے توجہ میرے نبی دے دیوانو اللہ دا قرآن دے حسین ابن علی جڑے ہتھاں دے اندر تو کھیرداری ہے میں قرآن ہنے ہتھاں تے نازل تھی داری ہے اے حسین ابن علی جڑے زلفاں تو مہارا بنے داری ہے میں اللہ دا قرآن ہنے زلفاں تے نازل تھی ناریاں جڑے سنے نبی دی وما ینطقون اوادی زبان چسیں داریاں میں اللہ دا قرآن ہوں زبان تے نازل تھی داریاں میرے سجنوں ٹائم بالکل مختصر ہے بڑے عظیم جملے اللہ دا قرآن دے حسین تیری میری بڑی انوکھی یاری ہے میرے امام نے فرمایا رب دا قرآن میں تیرے نال وعدہ کریں نا ماں دی جھولی تو لے کے کربلا دے میدان تو نہیں میں تینوں نہیں چھوڑنا ذرا جا کے سبحان اللہ دی آواز کربلا دے میدان تک اگر میں تینوں نہ چھوڑا تو میرے نال کیا وعدہ نبھے سے
میرے سجنوں رب دا قرآن آدے حسین ابن علی آ میرا تیرے نال وعدہ ہے میں اللہ دی لا ریب کتاب اللہ دی واحد لا شریک سونے خالق کائنات سونے اللہ دی لا ریب بے عیب کتاب قرآن مجید میرا تیرے نال وعدہ ہو گیا آئے بطول دا لالا کربلا دے میدان تو پترے جالا شچیں داریوں میری تلاوت کریں داریوں میرا وعدہ اے جس ویلے تیرے گردن مبارک تے ایک ظالم شمر خنجر چلے سی تیرا سر تن تو جدا تھی ویسی سر آنج تھی ویسی حسین میرا وعدہ ہے تیرے سر وچ بھی میں بولے سا تے دھڑ وچ بھی میں بولے سا میرے سرکار دے دیوانو میرے نبی دے پروانو وعدہ او یاد رکھو توجہ فرمو کربلا دا میدان ہے میرے بھائی جوے صاحب دا حکم ہے جڑا میں جملہ سناونا چاہنا میرے پیر امام حسین مارا جل بہاریاں دے موتی نے 6 مہینے تو ویر جنابے والا معصوم بچے تو لے کے 6 مہینے دے صغیر تو لے کے 32 سال دے ویر غازی تو نہیں میرے تیرے پیر امام حسین سارا کچھ رب دے نا تے دے چھوڑیا میرا دل لادا ایک جملہ میں جناب نو ایسا سنا ماں بل میں اپنے پیر دے شہزادے دی گال کر رہا توجہ فرمے سو سرکار دے پروانو لجپال نبی دے اے دین دی خاطر تے کیتا گھر قربان حسین نہیں بھولنا معاشر تونی اس امت نو اولایا جو احسان حسین آج دی شان قرآن بیان کرے تے او صاحب ذیشان حسین جائیں سانگ اتے قرآن سنایا او ناتک قرآن حسین میرے عزیزو انہل کھوکرہ دی عظیم سونی حسین و جمیل عظمت والی سونی محفل چاون والو ٹائم بھجتا بھی ہے میں عرض کرنا چاہتا میرے پاک حسین دا شہزادہ بڑی عظمت والا جنی شکل میرے نبی دے و دعا دے چہرے والی ہے اللہ جان دے اولادہ لے بیٹھے ہو میں بلا تخیر شروع کر گیا سرکار دے پروانو میں اے جملے کیسے بیان کرا کہ میرے پیر امام حسین 18 سال دے شہزادے علی اکبر نو تیار کرا کے جب میدان کربلا دو روانہ کرن لگا میرے سرکار دے پروانو میرے نبی دے دیوانو توجہ فرمائے میرے ویر دے حکم ان جملے دے ہوتے انشاءاللہ میں 2-4 گلاں پیش کرنا چاہنا پاکاں دی عظمت دیاں میرے پیر امام حسین شہزادے علی اکبر نو حکم فرمایا شہزادہ علی اکبر جی بابا فرمایا اج ڈا دی رات گزر دی پئی ہے شہری دا ٹائم ہو گیا ہے میرا پترا او اذان سنا جی میں نانے محمد شہر چذان دے سبحان اللہ بھائی جان اللہ آباد رکھے یہ تھوڑے جے ٹائم دے اندر کوئی خطاب نہیں ہوندا حاضری ہوندی ہے پھر کدی موقع ملیا میرے سرکار دے غلاموں میرے پیر امام حسین علیہ السلام دا حکم ہویا میرے سجنوں میرے پیر فرمایا علی اکبر جی بابا فرمایا تو ہم شکل پیمبر ہیں میرے نانے دی شکل والا میرا بچڑا میں نو اذان سنا سہری دا ٹائم ہویا شہزادہ علی اکبر عرض کریں دے بابا اے جناب دا حکم ہے یا میری کسی اور حسین دا بھی فرمان ہے آپ نے فرمایا میرا لالا اے میرا بھی حکم ہے تیرے پھوپیاں دا بھی فرمان ہے شہزادہ علی اکبر ایویں اذان دے وے جویں مدینے دے سونے شہر چ اذان دیندا اللہ وسدہ رکھے آج شہزادہ علی اکبر اذان سناوے میرے سجنوں ای منبر دے اذان دیونا آسان ہے توجہ فرمو نبی دے دیوانو ای کل کائنات دے جامعہ مسجد دے اذان دیونا آسان ہے میں کو آکھنا پائے گیا ہے اے کون جوان کربل وچ تے 5 وقت اذان دیویندا چالا شان پتر جوان دیاں تے ودا پاک قرآن سنے دا
توفیق تھی وے یقین ہے عاشق لوگ بیٹھے ہو ایک مرتبہ سرکار دے غلام ہاتھ بلند کر کے لبیک یا حسین اللہ آباد رکھے لبیک یا حسین میرے سرکار دے دیوانو جند جیو میرے ویرو میرے پیر امام حسین دا حکم ہویا بھائی جان میں بلا تاخیر تینوں کربلا دے میدان لے چلنا بڑی انوکھی بات ہے بڑے انوکھا منظر ہے میرے امام دا حکم ہویا شہزادہ علی اکبر دے بابا اذان دے سان آپ نے فرمایا بیٹا پھر دیر کیڑی چیز دی ار کربلا دے میدان اذان سنا انہاں یزیدیاں نو پتہ لگ جاوے انہاں یزیدیاں نو سمجھ آ جاوے حسین نہ گھبراون والا ہے حسین ابن علی نہ ڈرن والا ہے حسین ابن علی نہ بیعت کرن والا ہے اے جرار دا لال ہے اے حیدر قرار دا لال ہے اے نبی دے مونڈیاں دا سوار ہے توجہ میرے عزیزو آپ نے جدہ اے فرمایا شہزادہ علی اکبر چلتا چلتا بھائی جوید صاحب بھائی ظفر نواز صاحب بھائی تصور صاحب اللہ اے جتنا امینو اے مہر سلطان صاحب تو لے کے جتنا بھائی ریاض احمد صاحب اے میرے نبی دے غلام اے فانی دار فانی دو رخصت ہو گیا اللہ انہیں بزرگیں دی قبر کو جنت دا باغ بڑھاوے اے جملے میں پڑھنا چاہنا میرے سجنوں میرے پیر امام حسین دا حکم ہویا ہے شہزادہ علی اکبر باپے دے کول آئے ہاتھ جوڑ کے عرض کی دی بابا جان میں اذان دے سا میں نہ دے سا دبیا کون دے سی کیونکہ مدینے وچ بھی میں موزن آمی کربلا دا بھی میں موزن توجہ فرماؤ اے کربلا دی دھرتی جگیر کربلا ہے میرے سرکار دے دیوانو میرے پیر امام حسین فرمایا علی اکبر اذان سنا بھائی جان جملہ جناب دی نظارے جوید بھائی حضرت شہزادہ علی اکبر میرے امام دے کولا کھڑائے ہاتھ جوڑ کے آدھے بابا جان میری عرض ہے آپ نے فرمایا میرا بیٹا آنکھنا کیا جانی شہزادہ علی اکبر دی آنکھ وچوں آنسو دی لڑی جاری ہے غمگین عظیم و شان سونے لوگو میرے پیر امام حسین دے غلام بیٹھے ہو توجہ فرمے سو کیا پیادا شہزادہ علی اکبر ہاتھ جوڑ کے آدھے بابا جان عرضے میرے امام فرمایا کیا آدھیں کائنات دے ملدہ تخیل ہے میرے سجنوں سرکار دے غلاموں میرے پیر حسین دلال عرض کی دیئے بابا تیرے بھینا کو میں آزان سنے دا تے میری بھین مدینے رہ گئی ہے اللہ اکبر ای تھوڑے دے ٹائم دے اندر واسطے تقریر نہیں ہوں دی ای تھوڑے دے ٹائم دے اندر یقیناً خطیب تمہید بدھ دے میرا دل دے تھوڑے دے ٹائم دے اندر عطا حسین سعیدی دی آدری اس سونی محفل دے اندر لگ گئی ہے میرے ویر دا حکم میں خلاصہ عرض کران کربلا وے دینی میں نہیں بچیا تے کو دین مفت مل پی ہے نہ تے کو اذان دا پتہ ہے نہ تے نو نماز دا پتہ ہے نہ تے نو قرآن مجید دی تلاوت دا پتہ ہے میرے سجنوں میرے نبی دے غلاموں اسام مولوی معزن نعت خان قرآن دے قاری اے سارے نبی دے غلام آج کل بڑے جنابے والا اپنے آپ کو دیندار سمجھتے ہیں میرے سجنوں دین ہی میں نہیں بچیا میرے امام دا خرچہ ہویا ہے بطول دلال دا خرچہ ہوئے میں جڑے جملے پردابیاں بھائی جان کی بلا شہزادہ علی اکبر عرض کریں دے بابا تیرے بھینا کو میں آزان سنے دا اللہ وسدہ رکھے میرے نبی دے غلاموں اے جملہ میں بعد جاکساں پہلے اے جملہ میرا دل دے میں ایمیں 2 منٹ دیں دار تفصیل ایسی سنیں میرے امام کیسی بہادری نال اپنے بچڑے نو حکم دیتا ہے کیسی عظمت نال حکم فرمائے آج دا بھی باپ ہے پر حسین بھی علی اکبر دا بابا شہزادہ علی اکبر میرے نبی دے غلاموں میدان کربلا وے جلوہ گارے میرے تیرے پیر حسین زہرہ دلال دین دے بانی محسن کائنات شہزادہ علی اکبر نو فرمایا اکبر گھوٹ اذان سنا آزان دے وارث زندہ ہیں تاکہ یزیدیاں نو پتہ چل ونے امام حسین گھبرایا نہیں امام حسین ڈریا نہیں بطول دلال مونجھا نہیں ہویا اکبر گھوٹ اذان
سنا آزان دے وارث زندہ ہے مرج البحرین دے موتی ہیں او فرمان دے وارث زندہ ہیں میرے امام فرمایا اسدین رسول بچامنا ہے تے ایمان تے وارث زندہ ہیں اساں سانگیو تے قرآن سنے سوں تے قرآن دے وارث زندہ ہیں میرے امام دا حکم ہویا میدان کربلا میرے سجنوں میرے سائیں دا حکم ہے فرمائنے سیدی سے صرف ایو منظر تساں سناونے میں بڑی محنت نال بڑی مودت نال بڑی محبت نال اے عاشقیں دے مجمع دے اندر جملہ پیاد اللہ جوانی برکت فرماوے اللہ کرے رب تو نو وسدا رکھے خالق کائنات تورے بچے دی حیاتی دراز کرے میرے پیر امام حسین دا زہرا دلال دا جدا فرمان تھیا شہزادہ علی اکبر وال جڑا سوال کیتے اور میں اپنے سجنہ نو بھائی جوے صاحب سنے نہ دے کیسا منظر ہے یہ میرے حسین دلال عرض کر دے بابا تیرے بھینا کو میں آزان سنے دا تے میری بھین مدینے رہ گئی ہے تساں حکم دیتا وچ محمل دے او چپ کر کے سغرا اللہ پئیے عاشق دی بڑی انوکھی بات اللہ جان دے بھین دے بھرا دے انوکھے رشتے سرکار دے دیوانو میرے امام دا لالا دے کچھ مٹی کٹھی کر بیٹھی تے میرے پیر کجیں دی رہ گئی ہے تساں حکم دیتا ہے وچوں محمل دے چپ کرتے سغرا لہے پئیے توجہ میرے عزیزو کچھ مٹی کٹھی کر بیٹھی تے میرے پیر کجیں دی رہ گئی ہے جڑا قافلہ شہر تو تر پیا ہے پچھو ویر سڑیں دی رہ گئی اللہ آباد رکھے میرے سرکار دے دیوانوں جڑا میرے پاک امام حسین دن لال شہزادے علی اکبر اذان دیتی ہے لکھاں دی تعداد انہاں یزیدیاں دی بھائی جوے صاحب انہاں فوجیاں دی حیران ٹھیک ہے انہاں سمجھ نہیں آدھی اے جوان نہ گھبران دائے نہ ساری گل منیں دائے توجہ فرماؤ جرار کا فرزند تھا جرار رہا جس بات سے انکار تھا انکار رہا میرے حسین دے عبدار ایک مرتبہ ہاتھ بلا کے سبحان اللہ ہاتھ بلند کر کے ذرا بولو چاہ ہاتھ بلند کر کے ذرا کہہ دو سبحان اللہ میرے نبی دے عاشقو میرے سرکار دے دیوانو بڑے عظیم جیئے جملے سرکار دے غلام میرے نبی دے دیوانو پھر عطا حسین سیدی اس سونے مجمع دے اندر کیوں نارد کرے دین اسلام بچامن آیا ہے چڑھ سانگیو تے قرآن سنامن آیا ہے سید قرآن سنائے کہ نہیں سنایا سید دین بچائے کہ نہیں بچایا پھر ہاتھ بلند کر کے کہہ دو سبحان اللہ اللہ حاضری قبول فرماوے دین اسلام بچامن آیا ہے چڑھ سانگیو تے قرآن سنامن آیا ہے چڑھ سانگیو تے قرآن ماشاءاللہ چڑھ سانگ زندگی دا کوئی پتہ نہیں میرے سرکار دے غلاموں بڑے بڑے شہزادے دنیا تو ٹر گئے میرا دل دے میرے نال سارے بولو چاہت سارے دیوانی لگ جاوے کیونکہ اے فانی جہان ہے میرے سرکار دے غلام جلوہ کر رو جدا عاشق رسول قبر دے اندر بنے پتہ چلے لجپال نبی دے نواسے دا عبدار ہے پتہ چلے حضور دا غلام ہے محبت نال مودت نال یقینا اللہ جان دے لجپال نبی دے نواسے دے ذکر دے اندر جڑا بندہ بولے بیماری ٹل ویندی ہے دکھ ٹل ویندن اللہ راضی تھینے تے مدینے والا راضی ہوں دے دین اسلام بچامن آیا ہے
چڑھ سانگے اتے قرآن سناون آیا ہے چڑھ سانگے اتے قرآن الحمدللہ الحمدللہ اللہ قبول فرماوے میرے نبی دے پروانو کیا پیادا زارا سین تے پاک نبی تے پاک علی دے نال اللہ سکھ صحت دے بابا رفیق جامی صاحب اللہ بات شاد رکھے زہرا سین تے پاک نبی تے پاک علی دے نال کیتے وعدے توڑ نبھاون آیا ہے چڑھ سانگے اتے قرآن سناون آیا ہے چڑھ سانگے اتے قرآن سناون آیا ہے آزان نماز قرآن تے پاک شریعت نو آزان نماز قرآن تے پاک شریعت نو اللہ وسطہ رکھے ہے یقیناً بندے تھوڑے ہو ذوق جڑوڑے ہو حضور دے پروانے ایک مرتبہ ہاتھ بلند کر کے کہہ دو لبیک یا حسین لبیک یا حسین آزان نماز قرآن تے پاک شریعت نو آزان نماز قرآن تے پاک شریعت نو بن وارث حسین بچامن آیا ہے بن وارث بلکہ میں انہا کھاں ہے وارث شبیر بچامن آیا ہے چڑھ سانگے اتے قرآن سناون آؤ میرے عزیزو میرے نبی دے غلاموں کربلا دا انوکھا منظارے میرے سیدہ حکم باقی خطبہ جڑے سفر شام سنے سن فرمائے منظر بیان کرو میں دسنا چاہتا میرے پیر امام حسین دلال شہزادہ اکبر جنی شکل میرے نبی دے بدعا دے چہرے والی ہے میرے امام دا حکم ہوئے شہزادہ علی اکبر نے سہنی دستار بدیے سونا جناب والا کمر بدیے آپ دے ہاتھ دے اندر میرے امام تلوار دیتی ہے میں شہزادہ علی اکبر نو زین دے سوار کی دے پر میں نے میرا پترا میں علی دا بچنا تو علی دا پوترا کیا عظیم جملہ بھائی جان فرمایا میں حضرت علی دا لالا تو علی دا پوترائیں اج یزیدیاں نو پتا چلونے اپنے دادے علی دے خون دی طاقت بھی کھاونی ہے میرے حسین دا لالا دے بابا اجازت تو سن رہے ہو اگر لڑنا انہا یزیدیاں نو ختم نہ کر دے ماں تمہیں محمد نواسا نہ آکھیں آپ نے فرمایا میرا بیٹا جا بسم اللہ پڑھ کے تینو اجازت ہے جس ویلے میرے حسین دے لال نے توجہ میرے عزیز میرے نبی دے دیوانے اپنی سواری نو میرا امام دلال شہزادہ علی اکبر ٹورن لگا ہے میرے سرکار دے دیوانا اچانک بچھو ایک حسین و جمیل چھوٹی جھیں آواز گونجی ہے میرے پاک امام حسین دے شہزادہ علی اکبر دے کان دے اندر جرانوں کی آواز گئی ہے شہزادہ علی اکبر اپنی گھوڑے نو روکی ہے زین دو زمین دے لتھا ہے میرے امام دے لال نے ریٹھے ایک معصوم بی بی ہے جڑی کھڑی آدھی ہے ویرونا آخری وقت میں کو اپنی سونی داڑھی تا چموئی وانی میرے سجنوں کیونکہ بھینٹ بھیرادا انوکھا رشتہ ہوندے فرمایا میں کو داڑھی چمائی وان علی اکبر دے میری اممہ دی جائی انکار نال میں نو ایک لے وہ یزیدی آواز کھڑے دین دین علی اکبر تحیات دی شکل بڑھا کے بیٹھے میری سین معصومہ میرے پاک حسین دی لخت جگر میرے پیر امام حسین دی شہزادی اپنے ویر دا متھا چمی ہے اپنے ویر دی داڑھی چمی ہے ہن میں نہیں دا سکدا ای کائنات دا کئی راوی یقیناً ایسی بات انوکھی او تفصیل نہیں ڈا سکدا اللہ جانے بھین کنو بھیرا جدا کی میں تھیا ہو سی
بھین کنو ویر جدا کیویں ہویا ہو سی میرا رب جان دے یا رب دا حبیب جان دے راوی لکھ دے اما دئی فیضا نے معصوم سکینہ سین نو چکیا ایویں سینے نال لایا اللہ جان دے میرے سجنو نبی دے پروانو بڑی انوکھی گال شہزادہ علی اکبر زین دے سوار ہویا میرے پیر حسین نے فرمایا بیٹا جا تینو اجازت ہے ایک جملہ میں نو آکھنا پائے گیا ہے لتھی خون دی بارش کربل وچ تے جنا اکبر گے میدان ہاتھ نال شبیر تھا چھوڑے او میرا لحظے دا مہمان میرے امام دے لال نے بہادری دکھائی ہے ایدری جوان دادے علی والی توجہ کسے جوان نے پوچھیا جی سمجھنیاں دی ایک کون ہے کوئی آدھے برکا پا کے پیان دے کوئی آدھے نقاب کر کے پیان دے سونا پورا چہرہ بھی کھاویں اپنا چہرہ دا دیدار کراویں پتہ چلیا کون ہے ایک یزیدی آدھے میں نو لگ دے خود علی ہے بھی آدھے میں نو لگ دے سونا محمد ہے بھی آدھے میں نو لگ دے اے حسین ہے میرے امام دے لال غیرت مند مسلمانوں میرے پیر حسین دے لال ترے دیہارے دا بکھا تے پیاسا شہزادہ اے ایمیں نقاب کھولیے فرمایا علی اکبر ہے نام میرا اللہ اکبر اللہ وسدہ رکھے بڑی عظیم محفل ہوگی ہے یہ تھوڑے جے منٹاں دے اندر کوئی میرے کنے گھنٹے کوئی نال عرض پیا کریں دا علی اکبر آئے اے نام میرا ہے دادا مرتضی میرا سخی لجپال کا بیٹا ہوں ہے نانا مصطفیٰ میرا میرے امام دے شہزادے بہادری دکھائی کنہ یزیدیاں نو فنارے سکر کی دے تریڈی آرے دا پیاسا سید دلال بھائی جوے سہے انہیں گھوڑا پیچھو دے دوڑا کے خیمے والے پاسے آئے میں کو آکھنا پائے گیا منگیا پانی علی اکبر بابے تے میں کو لگی بھی آن پیاسے میرے پاک حسین نے سینے نہ لایا آپ نے زبان چسوئی ہے شہزادہ علی اکبر دے بابا میری زبان کنو تو توڑی زبان زیادہ خوش کے دینی میں نہیں بچا میرے یارو نماز پڑھی کرو قرآن مجید دی تلاوت کی دی کرو نبی سین دی شریعت تو دور نہ بھاج میرے پیر دا خرچہ ہوئی حسین ابن علی دا لجپال شبیر دا خرچہ ہویا ہے میرے پیر امام حسین پھر اجازت دیتی ہے اللہ جان دے آپ دے لال نے کنائے کو صفہ جا صفہ ختم کیتی ہیں پھر نارے سکر کیتا ہے یزیدیاں دی فوج دے دے اندر تھر تھر پائے گئی ہے انہاں یزیدیاں نے اعلان کیتا ابن زیادہ دے کلے کلے ویسو اے سارے نو مار دے سی ان کرو حملہ کر دے میں ہن کیویں جملے بولا میری زبان جرات نہیں کنل کھوکراں دی اے بزرگاں دی سونی محفل چاون والو عیسیٰ علیہ ثواب دے پروگرام چاون والو میں انوکھا جملہ ماشاءاللہ کیا کہنا ہے بھائی کیا کہنا ہے اللہ کرے میرے ویر دے اکھ دی آنسو اللہ قبول کرے اے محبت حسین اے محبت حسین اے نواسہ رسول دا پیار اللہ قبول فرماوے میرے عزیزو میرے پیر امام حسین اپنے پتر کو اپنے لال کو اپنے شہزادے نو جنگ کریں دا ہویا دے دیکھن سید دے دا بے شہزادہ جنگ پیا کریں دے ابن زیادہ دے کٹھے تھی کہ حملہ کر دے ہو جدہ ظالم شمر کمینے بیمان نے اجازت حکم دیتی ہے ظالم دی فوج نے کٹھے حملہ کیتا ہے بھائی جوید صاحب جڑا جملہ بھائی جان اے درد والا ہے کہ عاشق نے لکھیا میں اپنے سجنانوں اپنے یارانوں اپنے دوستانوں اولادہ لے میں سنا منا چاندہ ہو طوفان تے وچ درختاں تو تے جیویں پھل ترٹ تے خاک تے آندہ اولاد آلے اتارے بچڑے جیویں ان منٹاں دے اندر محفل بڑی عروج تے گئی رنگ لاگیا کیونکہ پاکاں دا ذکر ہوئے تے رنگ نہ لگے گال چھک دی نہیں اللہ آباد رکھے طوفان تے
وچ درختاں تو تے جویں پھل ترٹ تے خاک تے آندا ایویں اکبر کو اے امت لہایا پیو ڈٹھا ہے زین تو لہاندا عاشق لوگو ہووے پتر جوان دے سینے پھل برچھیدا تے پیو کرسیاں تے نہیں بہاندا ودا دے ہدایت کربل دے اے میدان دے وچ مینوں اکبر نظر نہیں آندا اچانک میرے امام ویکھیا ایک گھوڑے سوار زین تو زمین تے لتھے میرے امام دے ہاتھ پاتا ہے شہزادے علی اکبر دی لاش تے لے گئی ہے میرا امام گرج کے بولیا فرمایا کون ہے میرے عشق دے میدان وچ میری مدد کرن والا رب گھنن والا ہے علی دا بچڑا دیون والا ہے بطول دا لال دیون والا ہے کون ہے میرے عشق دے میدان وچ جناب والا امداد کرن والا آمن والے نے انہیں نقاب ہٹائی ہے فرمایا بچڑا مینوں پہچان میں تیرا بابا علی میں تیرا بابا علی میرے نبی بھی زیارت کرائی ہے میری سین زہرا بھی زیارت کرائی ہے باب آدم تو ہر نبی نے مبارک ریتی ہے میرے پاک امام حسین میرا اللہ جانے کیسا حسین جملہ کیسا عظیم جملہ سید علی اکبر دا سر مبارک بھائی جان جھولی وچ پا کے بیٹھا ہے تاریخ کربلا والا لکھے میں میرے پیر امام حسین اجا پتر دے نال رج کے گلاں نہیں کیتی اچانک ایک آون والا انسان سونی شکل والا ہاتھ جوڑ کے آدھے جوانا میں تیری بہادری دے داریاں تیری جورت دے داریاں تیرا صبر دے داریاں تیری سخاوت دے داریاں اے تا دسو تساں کون وے کیڑے علاقے دے ہو کیڑے ملک دے ہو جڑے ملک دی گال آئی ہے میرے امام فرمایا تو نہیں جاندا میں زہرا دلال میں نواسہ رسول جوان دی دھال نکل گئی ہے ہاتھ جوڑ کے آدھے اوہ نواسہ جڑا مدینے والا حسین سبحان اللہ وہ نواسا جڑا مدینے والا میرا پیر حسین ہے وہ مدینے والا میرا پیر حسین ہے جے کو نبی پلیندہ رہی ہے جے کو بطول دودھ پلیندی رہی ہے جنا جھولا جبریل جھولیندہ رہی ہے میرے سجنوں میرے عزیزوں کیسا انوکھا جملہ ہے توجہ کرے سو میرے وال اجازت بھی اچانا آپ نے فرمایا جیا میں وہ تیرا پیر حسین سید آئے کیا بن گیا ہے اے اتنا خرچہ کیوں کرنا پائے گی ہے توجہ میرا دل آدھے میں جملہ سنانا چاہ آون والا ہاتھ جوڑ کے آدھے لاج پالا کہیں مجبوری اے مسئلہ دے گھوٹ کوہی بیٹھائیں آ چھوڑ مدینہ نانے دا او سہرا وچ تیرے لئی بیٹھائیں میرے امام نے فرمایا کیا پوچھ دیں آدھے سونا اے انوکھا منظر ہے تسا مدینے دے سید ہو تو کو کہیں مجبوری پائے گئی ہے میرا امام فرمایا نانے دا دین نہ بچدا نانے دے دین کو خون دی لوڑ پائے گئی ہے ایک کائنات دا نظام ہے جڑا کوئی چیز علیل تھی بنے جناب والا سخت بیمار ہوئے تو انہوں خون لگ دے کہیں کو جناب والا خون ملک دا کہیں نو خان دا کہیں نو عالم دا کہیں نو مبلغ دا پر دین کو ضرورت تھئیے میرے پاک حسین دے خون دی نبی دے آل دے خون دی میرے امام خون دیتے کہ نہیں دیتا توجہ میرے سجنوں آدھے سیادہ اے جڑا جھولی وچ پئی بیٹھے ہو اے کون ہے جڑا کون دا لفظ آیا ہے آخری جملہ عطا حسین سیدی اجازت چاہندا بھی ہے بڑے آسان جملے نال میں اپنے سجنہ نو حاضری پیش کیتی ہے غور ہوئے میرے امام فرمایا تو جاندا ہے اے کائنات دا نظام ہے جڑا پتر دی داڑھی لہے پوے جڑا پتر جوان تھی بنے والوں کو گھوٹ بڑھایا ویندے ان کو سہرے پوائے ویندے ان کو دولہا بڑھایا ویندے سیادہ گل تا ٹھیک ہے حال ہوندا بھی ہے آپ نے فرمایا آ سن میں تینوں دساواں جی میں پرنائے علی اکبر کو پرنے سی کوئی ہاں پھٹ ویسن اللہ تو دے راضی ہوئے اللہ پاک آباد رکھے جی میں
پڑھنا ہے علی اکبر کو پڑھنے سی کوئی ہاں